تمنا مدتوں سے ہے جمال مصطفیٰ دیکھو. جڑے اشارے تے میں کھڑا ہویا اوتھے ہن تے بچیاں بھی جناب شیشے صاف کرن لگ پیاں. ڈوب مرن دا مقام نہیں. مسلماناں دیاں دھیاں 10-10 سال دیاں لوگاں دے شیشے گڈیاں دے صاف کر کے 10 روپے لو. اس تو وڈی کوئی لعنت ہے اس قوم واسطے؟ بندہ ویکھ کے اپنی دھیاں بندے نو یاد آ جاندیاں. ساڈی دھی اگر ایتھے کھڑی ہوندی پھر دسواں ذرا کون ذمہ دار ہے انہاں گلاں؟ حضور نے حاتم تائی دی دھی جدوں قید ہو کے آئی تے رسول اللہ نے جدوں ننگے سر ویکھیا نا تے یہ نہیں فرمایا بھئی کافر دی دھی ہے. کلمہ تو انہاں بعد وچ پڑھیا. عدی بن حاتم نے تو دی ہمشیرہ نے بعد وچ کلمہ پڑھیا. پہلے تو مسلمان نہیں سن. عدی بن حاتم بھی نس گئے سن. کہنا کہ میں حضور دا کلمہ نہیں پڑھنا. جدوں حضور نے انہاں دی بیٹی نو رہا کیتا حاتم تائی، انہوں نے کہا جی میں تے حاتم تائی دی دھی ہاں. حضور نے فرمایا کیا؟ حضور نے جدوں ویکھیا نا سر تے کوئی نہیں. اقبال پھر ترجمہ کیتا اس حدیث دا، دخت رکرا چو نبی بے پردہ دید، چادر خود پیش روئے او کشید. حضور نے یا ایھا المدثر تے یا ایھا المزمل والی موڑے تو چادر لاگ جو دے سر ہوتے دے. حضور تے کافراں دیاں دھیاں نو ننگے سر نہیں ویکھ سکدے تے مسلماناں دیاں دھیاں ننگے سر ویکھ. اے گلاں سانو کرنیاں پینیاں تے آخر اے دین وال آنا پینا ہے. اس تو بغیر کوئی چارہ کوئی نہ نے. میں تانوں یہ سچی گل دس رہا. یا پھر اپنا انتظار کرو، بالکل، یا پھر انتظار کرو اللہ دے عذاب دا، یا پھر دین دی طرف فوراً واپس آؤ. کہو بس جی بس بڑی ہو گئی ہن اسی رسول اللہ دے چلے او دین وال صرف چلن دی دیر ہے. پھر برکتیں ہی برکتاں، رحمتیں ہی رحمتاں، امن ہی امن ہے، سکون ہی سکون ہے. اور گل ہی کوئی نہیں. دین تے سکون دا نام ہے، امن دا نام ہے. کی کھٹیا سی 72 سال وچ حضور دے دین نال بغاوت کر کے؟ کچھ بھی نہیں ہے جناب. روٹی بھی کوئی نہ ملی. کی ملیا؟ اے شاہ رگ، یہ تو شاہ رگ جے کٹی جا رہی ہوئے تے ٹنگ جیڑی سلامت رہنی. شاہ رگ کشمیر نو کہہ کے تماشا ویکھ رہا ہے 100 دن تو زیادہ ہو گئے.